الرحمن الرحیم۔ جی السلام علیکم، میں عذرا عمران۔ تے کی حال چال اے تہاڈا؟ امید اے کہ تسی ٹھیک ہووو گے۔ اللہ پاک تہانوں ٹھیک رکھے، خوش رکھے، آباد رہوے۔ جیہڑے لوک مینوں سندے پئے نیں، مینوں سپورٹ کردے پئے نیں، مینوں ویکھدے پئے نیں، انہاں دا بہت شکریہ۔ اللہ پاک انہاں دیاں تمام پریشانیاں دور کرے۔ جیہڑے لوکاں کول میری آواز نہیں گئی ہلے تک یا نہیں اوہ مینوں دیکھدے پئے، نہیں سندے پئے، اللہ پاک انہاں دیاں وی جنیاں وی پریشانیاں مصیبتاں اوہ ساریاں دور کرے۔ اچھا ناظرین، اج جیہڑا نا اسی فیر آئے ہوئے آں ایتھے اپنیاں پیلیاں چ۔ تے خاص اج ایتھے آئے آں اسی، ایتھے لگائے سی اسی کدو اس پیلی دے وچ۔ اگر تہانوں میرا کیمرہ دکھائے، دیکھ رہے ہووو گے کہ کدوآں دیاں ویلاں لگیاں ہوئیاں نیں۔ ایہہ ہلے صرف اور صرف کدوآں دیاں جیہڑیاں نا بیلاں تیار ہوندیاں پئیاں نیں۔ ایہناں نوں تقریباً سانوں 1.5 کو مہینہ، 1.5 مہینہ یا اس توں کم ہوئے ہون گے دن، اینے کو دن ہوئے نیں۔ ہلے ایہدیاں ویلاں تیار ہوئیاں نیں، اس توں بعد ایہناں نوں پھل لگ رہیا اے۔ وائٹ کلر دے تہانوں پھل نظر آ رہے ہون گے، چھوٹے چھوٹے، چھوٹے چھوٹے جیہڑے نا ایہناں نوں کدو وی لگے ہوئے نیں ہلے۔ تے میں کہیا اج ایہناں دا وزٹ کریے تے دیکھیے کہ وی کنے کو دناں دے وچ جیہڑے نیں نا ایہہ کدو تیار ہو جان گے، لگنے شروع ہو جان گے۔ تے اوہ میں آ کے کافی حد تک دیکھیاں نیں ٹٹول کے، لیکن چھوٹے چھوٹے جیہڑے نا ہلے کدو بالکل چھوٹے چھوٹے لگے ہوئے نیں۔ اس پیلی دے وچ اسی ہور وی بہت کجھ لگایا ہویا اے۔ اگر تہانوں میرا کیمرہ دکھا رہیا ہووے تے ایہہ دیکھ رہے ہووو گے، ایہہ کنارے کنارے تے نا اسی ایہہ مٹھے نہیں جیہڑے ہوندے، اکثر بخار ہووے تے ڈاکٹر سانوں دسدے نیں کہ تسی مٹھے چوپو جا کے، ایہدے نال گرمی دا بخار بڑی جلدی ختم ہو جاندا اے۔ تے اوہ مٹھے اسی لگائے ہوئے نیں، دیکھ سکدے او، اک میں توڑیا وی اے، چھوٹے چھوٹے سائز نیں، بڑے بڑے وی کافی زیادہ ایہدے لگے ہوئے نیں۔ ایہہ ایہدے کنارے تے لگائے ہوئے نیں، بڑا ای خوبصورت ساڈا ایہہ جیہڑا نا لگدا ہوندا اے۔ ایہہ تہانوں میرا کیمرہ دکھا رہیا ہووے گا۔ اس توں علاوہ اسی ایہدے وچ نا، ایہہ جیہدے چ اسی کدو لگائے نا، ایہدے چ پہلے اسی بھنڈی لگائی ہوئی سی، اوہنوں ختم کر کے اس توں بعد جیہڑا نا اسی ایہدے چ کدو لگائے نیں۔ اس توں بعد ایہدے چ اسی اک سائیڈ تے تھوڑا جیہا نا کماد وی لگایا اے، جیہڑا کہ سردیاں چ بہت زیادہ استعمال ہوندا اے تے بڑی سوغات ہوندی اے سردیاں دی ایہہ والی جیہڑی اے کماد وغیرہ چوپنا۔ اس توں نال ای کماد دے نال تہانوں نظر آ رہیاں ہون گیاں، اوتھے اسی مرچاں لگائیاں ہوئیاں نیں۔ سبز مرچاں سرخ ہو جاندیاں نیں، فیر اوہ وی توڑی دیاں نیں، اوہ وی کم استعمال چ۔ ناظرین، جیویں کہ تہانوں دسیا کہ ایہدے چ اسی کدو لگائے ہوئے نیں۔ آؤ ہن ایہناں بیلاں جیہڑیاں میں تہانوں دسیا کہ تیار ہو گئیاں نیں، ہن ایہناں دا وزٹ کرنے آں کہ کوئی وڈا وی ہویا کدو کہ نہیں، کہ نکے نکے کدو نیں۔ آؤ ویکھنے آں کس طریقے نال۔ ایہناں نوں تہانوں دسیا کہ 1.5 مہینہ ہو گیا سانوں لگایا ہویا تے ایہناں نے اگے سردیاں آن تک، تقریباً سردیاں وی آ جان گیاں، اودوں تک جیہڑا نا ایہناں دے کدو لگدے رہنے نیں، اسی توڑدے رہنا ایہناں نوں۔ ایہہ دیکھ رہے او کہ پھل، وائٹ وائٹ کلر دے پھل لگدے پئے نیں، فیر ایہناں دے کدو تیار ہوندے نیں۔ ایہہ آہ دیکھو، آہ ایڈے ایڈے کدو تقریباً لگنا شروع ہو گئے نیں۔ کافی زیادہ میں پہلے وی دیکھ چکی آں کہ ایڈے ایڈے کدو جیہڑے نیں نا لگے ہوئے نیں۔ تقریباً 15-20 دن دے اندر اندر جیہڑے نیں نا اسی ایہناں نوں توڑنا شروع کر داں گے ایہدے وچوں۔ کدھرے کدھرے چھوٹا چھوٹا کدو جیہڑا نا لگیا ملدا پیا، ورنہ زیادہ تر تے ہلے جیہڑے نا پھل ای لگے ہوئے نیں ایہنوں۔ تے اوہناں پھلاں توں ای ہن جیہڑے نا کدو بننے نیں۔ ناظرین، اگر تہانوں میرا کیمرہ دکھا رہیا ہووے، کافی زیادہ پتے جیہڑے نا اس طرح دے کدو دی بیلاں دے اس طرح پتے خراب ہو گئے نیں۔ ایہہ ویکھ رہے ہووو گے، ایہہ بالکل سڑ گئیاں نیں۔ ایہہ وجہ ایہہ بنی کہ لگاتار کافی دن جیہڑیاں نیں بارشاں ہوندیاں رہیاں نیں، ایہناں چ پانی جمع رہیا، جیہدی وجہ توں ایہہ جیہڑیاں نا ولاں جیہڑیاں نیں سڑنا شروع ہو گئیاں نیں۔ ہن کجھ دن توں بارش جیہڑی اے رکی اے، اوہدی وجہ توں کجھ نہ کجھ بہتری آنا شروع ہوئی اے، ورنہ پیلیاں دے وچ بہت زیادہ پانی جمع ہو گیا سی، کیونکہ اینا وی فیر فصل واسطے پانی صحیح نہیں ہوندا اے۔ ایہہ دیکھو۔ اچھا۔ ناظرین، زیادہ تر تے جیہڑے نا پھل ای لگے ہوئے نیں۔ کدو تے میں بڑی زیادہ کوشش کر رہی آں لبھن دی کہ چھوٹے چھوٹے جیہے کوئی نظر آن، لیکن کم ای جیہڑے نیں لگے ہوئے نیں تے زیادہ تر پھل ای لگے ہوئے نیں۔ تے آؤ ہن تہانوں نال ای اسی جیہڑا نا مرچاں دا وی جیہڑا نا وزٹ کرا دئیے اک واری۔ تے فیر تہانوں اسی اوہ والے کدو وکھاواں گے جیہڑے اسی اس توں پہلے جیہڑے نیں لگائے نیں، تے کافی دفعہ اوہدے توں توڑ چکے آں اسی، مطلب جیہنوں لو بولی دا، اسی تے ایہہ ای بولی دا اے پنڈاں دے وچ نا کہ اینے لو توڑ لئے نیں، اک لو توڑ لیا، دو توڑ لئے، اس طرح کر کے اسی اس چیز نوں بولی دا اے۔ تے اوہدا وی تہانوں انشاءاللہ میں وزٹ کراواں گی۔ اچھا ناظرین، ہن اسی جیہڑا اے نا مرچاں دے بوٹیاں دے کول آ گئے، جتھے اسی مرچاں لگائیاں ہوئیاں نیں سبز تے کافی زیادہ جیہڑیاں نا ریڈ وی ہو گئیاں ہوئیاں نیں مرچاں۔ ایہہ دیکھ رہے ہووو گے۔ ہلے تھوڑے دن پہلے ای اسی توڑیاں نیں، لیکن کجھ جیہڑیاں نا، آہ دیکھو نیں، کجھ کجھ جیہڑیاں نیں ہلے وی سرخ وچ لگیاں ہوئیاں نیں، کیونکہ ایہناں دا وی ہن اک حساب دا اینڈ ہو گیا اے۔ تے اس وجہ توں جیہڑا اے نا کجھ کجھ جیہڑے نیں ایہناں دے بوٹے رہ گئے نیں۔ ایہہ ناظرین، تہانوں پچھے شور دی آواز آ رہی ہیگی کیونکہ پیٹر چل رہیا اے۔ فیر ایہہ پنڈاں دیاں جیہڑیاں نیں، ایہہ وی پنڈاں دی شان اے، بڑی خوبصورت جیہی ایہہ چیزاں نیں، ایہناں دیاں آوازاں جیہڑیاں نیں آندیاں رہندیاں نیں، پرندیاں دیاں آوازاں طرح طرح دیاں نیں۔ ایہہ سارے جیہڑے نا پنڈ دے ماحول دے وچ شامل ہوندا اے جیہڑا۔ تے تسی دیکھ رہے ہووو گے ساڈے پنڈ دی ماشاءاللہ ڈھلدی ہوئی شام، کنی خوبصورت سورج جیہڑا اے نا کنا لگ رہیا اے۔ تے بڑی خوبصورت، بڑی سہانی شام ہوندی اے جیہڑی اے نا پنڈاں دی، بہت خوبصورت جیہا منظر ہوندا، لگ رہیا ہوندا اے، بڑا پیارا۔ آؤ ناظرین، ہن تہانوں اسی دکھائے، مرچاں دے بوٹے وی دکھائے نیں تے ہن اسی تہانوں اوہ والی پیلی دی طرف لے کے چلنے آں، جیہدے چ اسی پہلے جیہڑی اے نا کدوآں دی جیہدے چ پہلے فصل لگائی ہوئی سی، اوہدے چ کدو اسی کافی دفعہ توڑ چکے آں تے اوہدا تہانوں ہن اسی وزٹ کرانے آں۔ اچھا ناظرین، جاندے جاندے اس پیلی چ تہانوں اک ہور چیز میں وہاندی چلاں کہ ایتھے جیہڑا اے نا، ایہدے چ میں تہانوں دسیا کہ پہلے اسی بھنڈیاں لگائیاں سن، اس توں بعد اسی ایہدے چ کدو لگائے نیں، لیکن ایہہ نا کھال جیہا تہانوں نظر آ رہیا ہوئے گا، ایہدے اتے نا بھنڈیاں دے کافی زیادہ بوٹے جیہڑے نیں نا لگے ہوئے نیں۔ ایہہ بوٹے جیہڑے سن نا ہلے صحیح سن تے اسی ایہناں نوں اس تے چھڈتا کہ چلو گھر تھوڑیاں بہتیاں کھان دے کم آ جان گیاں۔ تے ایہہ بوٹے لگے ہوئے نیں، لیکن ایہناں دا وی کچھ تے ساڈے کولوں توڑیاں وی نہیں گئیاں، ویکھ رہے ہووو گے کہ کافی وڈیاں وڈیاں ہو گئیاں نیں۔ ایہہ ادھر اینا زیادہ آیا ہی نہیں گیا، نہ کھائیں گے تے بارشاں وی کافی زیادہ ہوندیاں نیں، اوہدی وجہ توں ایہہ وی بوٹے جیہڑے نا پیلے پیلے جیہے ہونا شروع ہو گئے ہوئے نیں۔ اچھا ناظرین، آ گئے آں اسی اس پیلی دے وچ جیہدے چ اسی پہلے وی کدو لگائے ہوئے سی۔ ایہہ دیکھ سکنے او، تہانوں اگر کیمرہ دکھا رہیا اے، ایہہ جیہڑے کدو نیں، ایہہ کافی دیر توں تقریباً۔ اچھا ناظرین، ایہدے چ پھرنے پئے آں کہ جے کوئی کدو لبھ جے تے فیر کھان واسطے گھر وی لے جائیے پکان واسطے۔ تے ایہہ لو بئی، واہوا ہی کوشش کیتی اے تے لبھ ہی گیا اک کدو۔ ایہہ دیکھ رہے ہووو گے۔ 5-6 مہینے ہو گئے نیں تقریباً ایہناں کدوآں نوں لگیاں نوں۔ ماشاءاللہ کافی زیادہ جیہڑا نا اسی ایہدے چ سبزی اے، کدو دی سبزی جیہڑی اے، کافی زیادہ دفعہ جیہڑے نا اسی توڑ چکے آں، بیچ وی چکے آں ایہدے چ توڑ کے۔ تے بہت اچھی ماشاءاللہ ایہدی فصل ہوئی اے، کیونکہ اسی اپنیاں پیالیاں دے وچ دیسی ملڑ دا جیہڑا اے نا استعمال بہت زیادہ کریدا اے۔ اس توں فصل وی جیہڑی اے نا سانوں ماشاءاللہ کافی نفع مند ملدی اے۔ ایہہ دیکھو، پانی دی وجہ نال کافی بلاں تے جیہڑیاں نیں خراب وی ہونا شروع ہو گئیاں نیں۔ ایہہ اک ہور کدو ملیا جی۔ دیکھ رہے ہو گے ناظرین، میرے ہتھ چ کدو نیں۔ ماشاءاللہ پنڈاں دی ایہہ موج تے ہے وے کہ سبزی اپنے گھر دی ہتھ نال توڑ کے تازہ کھائی دی اے۔ ایہہ لو، اک ہور مل گیا ماشاءاللہ، چار کدو ہو گئے ہیں۔ بہت چھوٹا نظر آ رہیا اے، لیکن ایہہ ہے ہلے بہت چھوٹا اے، دو کو دن بعد جیہڑا نا وڈا ہو جائے گا۔ ماشاءاللہ کدو دے ہلے وی ایہناں نوں بہت زیادہ لگن گے۔ تہانوں نظر آ رہے ہون گے کہ پھل کافی زیادہ جیہڑے نا ایہناں نوں لگے ہوئے نیں ہلے وی۔ بہت۔ ناظرین، جیہڑی کدوآں دی اسی پیلی تہانوں پہلے دکھا کے لیائے آں، اوہدے نال وی جیہڑا نا کماد لگیا ہویا سی۔ تے جتھے ایہہ کدو لگائے نیں، اگر تہانوں نظر آ رہیا ہووے تے ایہدے نال وی جیہڑا نا سی ایہہ کماد دی فصل لگی ہوئی اے ایتھے وی۔ تے کماد دی فصل لگی ہوئی اے۔ جیہڑیاں کدو دیاں بیلاں نیں، تہانوں نظر آ رہیاں نیں، دیکھ رہے او، اوہناں دے اتے جیہڑے آ نا آہستہ آہستہ لپٹنا شروع ہو گئیاں نیں اوہناں دے اتے، کماد دے اتے۔ ماشاءاللہ ایہہ پھیلدیاں بہت زیادہ نیں۔ چھوٹے چھوٹے ہی باقی لگے ہوئے نیں۔ ایہہ وی ہلے کافی زیادہ چھوٹا اے، بہت نیں۔ اچھا ناظرین، ایہہ سی ساڈی اج دی ویڈیو تے لازمی دسیا جے کہ تہانوں میری اج دی ویڈیو کیسی لگی تے اینڈ تک میری ویڈیو دیکھن دا بہت بہت تہاڈا شکریہ۔ انشاءاللہ نیکسٹ ولاگ چ، نیکسٹ ویڈیو چ میں تہاڈے سامنے فیر حاضر ہوواں گی کسے اچھی جیہی ویڈیو دے نال۔ میرے واسطے دعا گو رہیا جے۔ رب راکھا۔